بڑیاں سٹریٹ فارورڈ باتاں بڑے مختصر ٹائم دے وچ کھول کھول کے تہاڈے سامنے میں پیش کرنا۔ کوشش کریا کرو، گل شروع توں لے کے تے اینڈ تک سنیا کرو، تاکہ سمجھ آوے کہ گل کاہدے واسطے سنائی گئی۔ تہاڈا وی تے ٹائم ضائع نہ ہووے، گل دا خلاصہ وی تے سمجھ آوے نا۔ کوئی بندہ سی نا، اوہنے مرغی ذبح کر کے اک قصائی نوں دتی کہ مینوں ایہدا گوشت بنا دے۔ قصائی آکھن لگا، "جی ٹھیک اے۔" اوہ بندہ آہندا، "میں بازاروں کوئی سامان لینا اے تے میرے آؤندیاں نوں گوشت بنا دئیں تے جاندیاں میں لے جاواں گا تیرے کولوں۔" قصائی آہندا، "ٹھیک اے، تسی ہو آؤ بازاروں۔" جدوں اوہ بندہ مرغی دے کے قصائی نوں آپی بازار گیا نا، تے قصائی دے کول جج آ گیا، اک قاضی آ گیا۔ قاضی آہندے نیں جیہڑے پہلے دور دے وچ فیصلے کردے سن، ہن اوہ جج نیں، پہلاں قاضی ہوندے سن۔ اوہ قاضی آ کے نا تے اس قصائی نوں آہندا وی ایہہ مرغی مینوں دے دے۔ قصائی آکھن لگا، "گل سنو، کہ انج انج بندہ مرغی ذبح کر کے مینوں دے کے گیا گوشت بنان واسطے۔ میرے کول ایہدے متبادل نہ کوئی ہور مرغی اے، نہ ہور گوشت اے۔ اگر اوہ آوے گا تے میں اوہنوں کی جواب دیاں گا؟ لہٰذا میں مرغی نہیں دے سکدا۔" اوہ قاضی آکھن لگا، جج آکھن لگا، "گل سن، ایہہ مرغی مینوں دے دے، اگر اوہ آ کے تینوں پچھے گا نا تے آکھیں مرغی تیری اڈ گئی، مرغی تیری اڈ گئی۔" قصائی آہندا، "ویکھو جی، اوہ ذبح کر کے دے کے گیا، زندہ ہوندی تے میں بہانہ بنا لیندا، تے ایہہ کیویں اڈ سکدی؟" اوہ قاضی آکھن لگا، "یار، توں مینوں دے دے، اگر کوئی وادھا گھاٹا ہویا، ایہہ ای ہوئے گا نا، اینڈ تے کیس کر دے گا یا تیرے تے مقدمہ کر دے گا، تے گل میرے کول ای ہونی اے، فیصلہ تے میں کرنا نا، توں مینوں مرغی دے دے۔" اوہ قصائی نے نا ڈردیاں ڈردیاں اوہنوں مرغی دے چھڈی۔ قاضی ٹر گیا۔ تھوڑی دیر بعد اوہ مرغی والا آ گیا بازاروں نا کہ جی میرا گوشت دیو جی۔ اوہ قصائی آکھن لگا، "جی تہاڈی تے مرغی اڈ گئی، تہاڈی مرغی اڈ گئی۔" اوہ آکھن لگا، "یار، میں ذبح کر کے دتی سی، مرغی اڈ کیویں سکدی؟" اوہ آکھن لگا، "جی مینوں نہیں پتا حضرت کیویں اڈ گئی، باقی اڈ گئی اے تہاڈی مرغی۔" اوہ بندہ بڑا پریشان، توں توں تے تکرار شروع ہو گئی، تلخ کلامی شروع ہو گئی، نوبت جھگڑے تک آ گئی، دوواں نے اک دوجے دا گریبان پھڑ لیا، لڑائی ہو گئی۔ فیصلہ ایہہ ہویا کہ انج کرنے آں کہ جا کے اسی نا فیصلہ کرانے آں قاضی صاحب کولوں، قاضی دی عدالت چ فیصلہ کرانے آں۔ دوویں بندے قاضی دی عدالت چ پئے جاندے نیں۔ راہ چ کی ویکھیا، دو بندے آپس چ لڑدے نیں پئے۔ اک مسلمان اے تے اک یہودی۔ ہن ایہہ جیہڑا دکاندار اے نا قصائی، ایہہ اگانہہ ہو کے تے لڑائی اوہناں دی چھڈان لگا۔ ایہہ لڑائی چھڈاندیاں چھڈاندیاں نا ایہدے کولوں، ایہدے ہتھ چ چھری سی قصائی دے نا، ایہدے کولوں چھری لگ گئی یہودی دی اکھ دے وچ، اوہدی اکھ نکل گئی۔ ایہہ جاندے سن اپنا فیصلہ کران، راہ دے وچ راہ جاندی اک ہور مصیبت گل پے گئی۔ جدوں اوہ مصیبت گل پے گئی، اوہناں آکھیا، "جی، ایہہ وی فیصلہ قاضی دی عدالت چ ای ہوئے گا۔" یہودی وی ٹر پیا نال، اونج ویکھو ویکھی جی ہور وی ٹر پئے۔ جدوں واہوا مجمع لگ گیا، قاضی دی عدالت دے کول گئے نا، تے جیہڑا قصائی سی نا، اوہ ڈردا ساریاں کولوں نا وچوں دی چھڈا کے اپنا آپ نال ای مسجد سی اک، تے مسجد دے منارے تے چڑھ گیا۔ گل بور تے نہیں ہوندے پئے؟ میری گل سنیو جے، گل دا خلاصہ کڈھن لگا، اینڈ تے گل پہنچ گئی۔ اوہ بندہ جیہڑا سی نا، اوہ دوڑ کے نا، دو مقدمے بن گئے ہن، اک تے اوہ مرغی والا تے دوجا اوہ یہودی دی اکھ کڈھن والا۔ ایہہ بندہ بھج کے نا تے مسجد دے مینار دے اتے چڑھ گیا۔ کجھ لوکاں نے نا پچھے اوہدے مینار دے اتے چڑھن دی کوشش کیتی۔ اس بندے نے اس طرح کیتا، اوہ قصائی نے نا مینار دے اتوں چھال ماری تھلے۔ تھلے اک بڈھا جیہا بابا کھلوتا سی، ایہہ اوہدے اتے ڈگا تے بابا مر گیا۔ بابے دا منڈا وی اتفاقاً اوتھے ای سی، مجمع جو لگے آ سی۔ اوہ جناب اگے اک مقدمہ سی مرغی دا، دوجا مقدمہ اکھ کڈھن دا، ایہہ تیجا مقدمہ قتل دا بن گیا جی۔ تنے ای مقدمے قاضی دی عدالت دے وچ ٹر گئے۔ جدوں قاضی دے کول گئے نا، قاضی بڑا پریشان ہویا وی آہ کیہو جیہا کم بنایا سی۔ اوہنوں پتا لگا سارا۔ قاضی نے آکھیا، جی سارے فیصلے ترتیب وار ہون دے، پہلا کیس آیا جائے، پہلا فیصلہ کیہدا کیس؟ مرغی والا اگے ہویا، اس آکھیا، گل اسے طرح وے جی، انج انج میں مرغی دے کے گیا ساں زندہ، ذبح کر کے، تے جدوں میں واپس آیا تے ایہنوں آکھیا وی مینوں گوشت دے، تے آہندا سی تہاڈی تے ایہہ مرغی اڈ گئی۔ میری اوہ ذبح ہوئی مرغی کیویں اڈ سکدی؟ قاضی صاحب نے ہن کھادا سی، اوہنے ہضم تے کرنا سی نا۔ اوہ کتی چوراں نال جو رلی سی۔ اوہ قاضی آکھن لگا، گل سن، مسلمان ایں؟ اوہ بندہ آکھن لگا، جی الحمدللہ میں مسلمان۔ اس بندے آکھیا، تیرا اللہ دے اتے اس گل دا یقین نہیں ہے کہ اوہ زندیاں نوں مردہ کر سکدا اے، مردیاں نوں زندہ کر سکدا اے، تے اللہ پاک دی ذات اس گل تے قادر نہیں ہے کہ خاک ہوئی شے نوں وی دوبارہ زندہ کر چھڈے، دوبارہ بنا لوے دا؟ اوہ آکھن لگا، جی بالکل میرا ایمان، اوہ ہر شے تے قادر۔ قاضی آکھن لگا، فیر تیری مرغی اڈ نہیں سکدی؟ توں آہنا کہ میری ذبح ہوئی مرغی کیویں اڈ سکدی؟ اوہ بندہ چپ کر رہیا۔ اس آکھیا، جی بے شک اللہ قادر۔ ٹھیک اے جی، اوہدا وی مقدمہ نمٹ گیا۔ اوہنے اپنا کیس واپس لے لیا۔ آؤ جی، دوجا کیس کیہدا اے؟ یہودی آکھن لگا، جی ایہنے میری اکھ دے وچ انگل ماری یا چھری ماری تے میری اکھ نکل گئی اے، لہٰذا میں وی ایہدی اکھ کڈھنا چاہنا۔ اوہناں آکھیا، گل ایسے طرح تے جیہڑا غیر مسلم اے نا، اوہدے اتے جیہڑی دیت اے نا، اوہ نصف حصہ لگدی، ادھی نہیں لگدی۔ دیت آہندے نیں بدلہ لین نوں، کہ تیرا وی بدلہ توں لے سکنا ایں، اگر تیریاں دوویں ای اکھاں نکلن تے توں اوہدی اک اکھ کڈھ سکنا ایں۔ اوہ بندہ آکھن لگا، جی میں اگے اپنی اک اکھ کڈھا بیٹھا، ہن دوجی اکھ وی کڈھاواں تے فیر میں ایہدی اکھ کڈھاں؟ جی میں اپنا کیس واپس لینا۔ یہودی والا وی کیس مک گیا، مرغی والا وی مک گیا، یہودی والا وی مک گیا، قتل والا آ گیا جی۔ قاضی پچھیا، جی تیجا کیس کیہڑا جی؟ ایہہ جی ایسے طرح مطلب بابا ایہنے نے جی میرا پیو مار چھڑیا۔ اس آکھیا، جی پیو تیرا کیویں مار چھڑیا ایہنے؟ ایہہ میرا والد تھلے کھلوتا سی، ایہہ منار دے اتے چڑھیا سی، ایہنے اتوں چھال ماری اے تے میرے ابا جی تھلے آ کے تے مر گئے۔ اوہ آکھن لگا، جی ویکھو گل ایسے طرح وے۔ قاضی نے فیصلہ کیتا۔ اس آکھیا، گل ایسے طرح وے، ایہہ بندہ تھلے کھلوندا اے، توں منار دے اتے چڑھ جا تے توں وی ایہدے اتے چھال مار، جے مر گیا تے ٹھیک اے، ایہنوں مارنا ای اے نا توں۔ اوہ آکھن لگا، جی دیکھو بات ایہہ وے کہ اگر میں منار دے اتے چڑھ کے چھال مارنا تے ایہہ تھلیوں اوراں پراں ہو جاوے تے فیر؟ قاضی آکھن لگا، میں اس گل دا ذمہ دار نہیں، تیرے پیو نوں وی چاہیدا سی اگانہہ پچھانہہ ہو جاندا، ایہنے اوہدے اتے بنھ کے نشانہ چھال تے نہیں نا ماری، ایہہ تے تیرے پیو دا قصور اے نا۔ جے توں وی چھال ماریں، بچ گیا بچ گیا، ایہہ مر گیا مر گیا، لے لے بدلہ لینا، میں تیار ہاں فیصلہ تیرے حق چ دین۔ اوہ آکھن لگا، جی میں وی منار اتے چڑھ کے میں نہیں چھال مار سکدا، میں معاف کیتا ایہنوں۔ گل ایہہ وے، سارے فیصلے قاضی نے اوہدے حق چ کر چھڑے، کیونکہ اوہدا ٹکر اوہنے کھادا سی، حرام اوہنے کھادا سی۔ اج ساڈا نظام عدل جیہڑا اے نا، ایہہ ٹھیک نہیں اے۔ اج فیصلے ساڈے جیہڑے نیں نا، ایہہ ایسے طرح نیں کہ اودھروں مال چک لیا، سچے نوں جھوٹا کر چھڑیا، جھوٹے نوں سچا کر چھڑیا۔ حقیقت گل تہانوں میں دساں نا، تے ایس دور دے وچ اونا ملزم پریشان نہیں ہوندا جنا مدعی پریشان ہوندا۔ اینے پھیرے مروائے جانے نیں، اینا اوہنوں ذلیل کیتا جانا، اینا پریشان کیتا جانا کہ اوہ بندہ اک کے مقدمہ ای چھڈ چھڈدا، کیس ای چھڈ چھڈدا۔ تاں واسطے جیہڑا ایتھے ملزم اے نا، اوہ خوش ہوندا کہ کوئی گل نہیں، کیہڑا نویں گل اے، سانوں ہینڈل کرنا ہوندا۔ سچا بندہ اس دور دے وچ بہتا ذلیل ہوندا۔ جھوٹا بندہ، اوہنوں پتہ اے میں جھوٹا، روپئیے سٹنے نیں، میرا کم ہو جانا۔ جیہڑے معاشرے دے وچ اس طرح دے فیصلے ہون، جیہڑے معاشرے دے وچ انج دے جج ہون، انج دے قاضی ہون، اس معاشرے دے وچ ترقی دی کی امید رکھیے؟ نچلی سطح توں لے کے، چھوٹے لیول توں لے کے، گھریلو معاملات توں لے کے عدالتاں تک، پریاں تک، پنچایتاں تک، حق دے فیصلے کرو، سچ دے فیصلے کرو۔ جیہڑا جھوٹا اے اوہنوں جھوٹا آکھو، جیہڑا سچا اے اوہنوں سچا آکھو۔ ہن میں تے اک گل کئی واری آہنا، یہ دیس ہے اندھے لوگوں کا، اے چاند یہاں نہ نکلا کر۔ اس آکھیا، گل ایسے طرح وے، ایہہ بندہ تھلے کھلوندا اے، توں منار دے اتے چڑھ جا تے توں وی ایہدے اتے چھال مار، جے مر گیا تے ٹھیک اے، ایہنوں مارنا ای اے نا توں۔ اوہ آکھن لگا، جی دیکھو بات ایہہ وے کہ اگر میں منار دے اتے چڑھ کے چھال مارنا تے ایہہ تھلیوں اوراں پراں ہو جاوے تے فیر؟ قاضی آکھن لگا، میں اس گل دا ذمہ دار نہیں، تیرے پیو نوں وی چاہیدا سی اگانہہ پچھانہہ ہو جاندا، ایہنے اوہدے اتے بنھ کے نشانہ چھال تے نہیں نا ماری، ایہہ تے تیرے پیو دا قصور اے نا۔ جے توں وی چھال ماریں، بچ گیا بچ گیا، ایہہ مر گیا مر گیا، لے لے بدلہ لینا، میں تیار ہاں فیصلہ تیرے حق چ دین۔ اوہ آکھن لگا، جی میں وی منار اتے چڑھ کے میں نہیں چھال مار سکدا، میں معاف کیتا ایہنوں۔ گل ایہہ وے، سارے فیصلے قاضی نے اوہدے حق چ کر چھڑے، کیونکہ اوہدا ٹکر اوہنے کھادا سی، حرام اوہنے کھادا سی۔ اج ساڈا نظام عدل جیہڑا اے نا، ایہہ ٹھیک نہیں اے۔ اج فیصلے ساڈے جیہڑے نیں نا، ایہہ ایسے طرح نیں کہ اودھروں مال چک لیا، سچے نوں جھوٹا کر چھڑیا، جھوٹے نوں سچا کر چھڑیا۔ حقیقت گل تہانوں میں دساں نا، تے ایس دور دے وچ اونا ملزم پریشان نہیں ہوندا جنا مدعی پریشان ہوندا۔ اینے پھیرے مروائے جانے نیں، اینا اوہنوں ذلیل کیتا جانا، اینا پریشان کیتا جانا کہ اوہ بندہ اک کے مقدمہ ای چھڈ چھڈدا، کیس ای چھڈ چھڈدا۔ تاں واسطے جیہڑا ایتھے ملزم اے نا، اوہ خوش ہوندا کہ کوئی گل نہیں، کیہڑا نویں گل اے، سانوں ہینڈل کرنا ہوندا۔ سچا بندہ اس دور دے وچ بہتا ذلیل ہوندا۔ جھوٹا بندہ، اوہنوں پتہ اے میں جھوٹا، روپئیے سٹنے نیں، میرا کم ہو جانا۔ جیہڑے معاشرے دے وچ اس طرح دے فیصلے ہون، جیہڑے معاشرے دے وچ انج دے جج ہون، انج دے قاضی ہون، اس معاشرے دے وچ ترقی دی کی امید رکھیے؟ نچلی سطح توں لے کے، چھوٹے لیول توں لے کے، گھریلو معاملات توں لے کے، عدالتاں تک، پریاں تک، پنچایتاں تک حق دے فیصلے کرو، سچ دے فیصلے کرو۔ جیہڑا جھوٹا اے اوہنوں جھوٹا آکھو، جیہڑا سچا اے اوہنوں سچا آکھو۔ ہن میں تے اک گل کئی واری آہنا، یہ دیس ہے اندھے لوگوں کا، اے چاند یہاں نہ نکلا کر۔